آلیہ تڑپ گئی تے رو رو کے پیا دن مائیاں جلدی کرو چھان چھوڑو میرا سجاد مروے سے میں بسم اللہ کروں دکھتے آ کے بہ گئیاں بس جی چھوڑ دن سارے لفظ شمر بے غیرت نسل برباد ہوئیس اس دے ہاتھ اٹھن دی مہار آدھے سجادہ ہے جڑے اٹھن نہ انہاں تے تیرے پردہ سفر کریں دن انہاں اٹھن دی خوراک دا بندوبست تو کرنا ہے لے کے ٹر پیا تیرا تے میرا امام نال جنگل چاویں حیوانات دے مخاطب ہوئے تے فرمایا زمین اللہ دیئے نصیب تو سا اپنا کھاونا ہے مگر نقصان کہیں دا نہ کرائے میں اور تازیان نے جھل نہ سکتا آزاد کیتا نہیں نہ حیوانانو ایک زمیندار بجدہ ہویا آیا امام دے پاسے انجا ہاتھ بدستے آدھا ہے مسافر پردیسی اللہ راسی میں تیری حالت ویکھی ہے تے اپنی زندگی چ میں پہلا بندہ ویکھیا جس دی اکھاں چ پانی نہیں رات پیوان دی ہے میں تیری منت کرے نا تیرے تو پوچھنا نہیں تو کتھوں پہ آندہ ہے کتھ ونجنے تیری منت کرے نا تو مسافریں تیری منت دے جلدی کر آیا اللہ جنگل چھوڑ سجاد فرمایا ہو یا کیا دے مسافر تو نہیں جاندہ اس جنگل چک شیرے جیڑا بڑا خون خارے انسانت تے حملے کریں دے میں نہیں چاہتا جو تو ماریا ونجے لہذا تیری منت جلدی کر رہے جنگل چھوڑ سجاد دی رات واد گئی تے آدن زمیندار تو اپنی جان بچا میں تو موت ودا گلینا اوئے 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 میں صدقے ہوں ہاں جو واسے چ نہیں ہوندی بابا آئے واسے چ ہوندی تو اپنی جان بچا میں تا میں صدقے ہوں موت ودا گلینا یہ گلاں پئی ہوندیاں یا سامنے شیر گاجا مریندا ہویا مٹیاں پٹیندا دھوڑا اڑیندا شیر انجے سامنے بھجدا ہویا آیا نا زمیندار آدھا مسافر حالی وقت یا اپنی جان بچا امام فرمائیں تو اپنی جان بچا زمیندار بھجیا تے نال درخت چڑھ گیا سارا منظر ویکھ رہا ہے جی میں شیر نیڑے آیا نا کاظمی سیدو اس امام دی اولادو جس 14 سال رکوع دی حالت وچ گزارے نا ہاں جی واسے چ نہیں ہوندی تے ہائے واسے چ ہوندی ہے میں بسم اللہ کراں زیادہ تعداد سادات دیے مینوں عزت حسین دی قسم شیر جویں جویں نیڑے آندا گیا نا اس دیاں گوڈیاں زمین تے لگدیاں گئیاں امام دے قدماں دا بوسہ لیس امام شیر دے سر تے پیار دا ہاتھ رکھا ہے شیر نے امام دے کان نال منہ لایا ہے کوئی گل کیتی ہے غریب دی رات ود گئی تے رو رو کے پیا دن اے سچ ہے میں صدقے ہوں مزاج اللہ بین ایک کرا ایک بین کرے میں بسم اللہ بات دوجی دفعہ شیر بات امام دے کان نال منہ لایا امام دی رات ود گئی ان زمین تے ٹکر ماری امام تے فرمائیں دن جے اے تینو پتہ لگ گیا ہے تو وقت اے سچ ہے اور دوسری جڑی گل شیر سنی نا شیر زمین تے ٹکرا ماریاں سادات و مومنین تے شیر اتھائی موقع تے بے دیا مر گیا زمیندار سارا منظر ویکھ رہا آئی زمیندار جلدی نال درخت تلے لتھا غریب دے کول آیا امام دے قدماں تے ہتھ لا کے دے مسافراں پردیسیاں اللہ راسیا تو کانے اپنا تعارف کرایا آزاں دیے زمیندار میں ڈو دیکھ میں تیرا رات روਣ والا چوتھا امام سجاد نام آیا زمیندار آدھے مولا مینوں لفظاں دی معافی چڑھے آدھے مولا مینوں ڈسائے جنگلی حیوان آئی تواڈے تے کیڑا سوال کیتا ہے تے شیر مر گیا امام دی آواز آندی زمیندار برداشت نہ کرے سے آدھے مولا میرا وعدہ ہویا میں برداشت کر ویساں امام دی آواز آندی وقت میرے سامنے مٹی تے بھئے شیر میرے کان نال منہ لایا ہے مینوں آدھے مولا میں سنیا ہے تیرا بابا کربلا دے میدان وچ ماریا گیا ہے امام فرمیندن میں آکھیا یہ سچ ہے وقت شیر دوجی گل میرے
میرے کان نال مولا کے کیتی ہے آدھے مولا دوجی کیڑی او جئی دردالی گل آئی جو شیر مر گئے امام آدھے زمیندار وقت اپنے کفن دا بندوبست کر لے آدھے مولا دوجہ سوال شیر کیڑا کیتا ہے تن جواب دیتا ہے تے شیر مر گئے امام دی رات واد گئی آواز آن دیئے شیر میرے قدمہ تے ٹکر ماریے جیڑا شیر سوال کیتے جے سن دے تا میں سناوا آدھے مولا شیر کیڑا سوال کیتا امام آدھے شیر میرے کان نال منہ لایا ہے روکے آدھے میں سنیا زینب آئیو قید ہو گئی ایسا ہاتھ وچ رسیاں پایا تے ہاتھ یوں لیٹے بج گئے آئیو سینی دے جڈا لاش برا شیر دے میں سنیا زینب آئیو قید ہو گئی ایسا ہاتھ وچ رسیاں پایا تے ہاتھ لیٹے بج گئے آئیو سینی دے جڈا لاش برا صدقی ہوگا جی بابا اگلی 217 سناوا چاہ میں بسم اللہ کرا جی علی دیاں جائیاں راضیوں نے اللہ انہیں شیرہ دائیے بھی سنیا ظالماں آئیو چابک مارے غش کر گیا ہاتھ پر جائیاں تے تیری بین دا ڈاج لٹی گیا ہے